سیدہ زینب آواز دے کے فرمان لگیاں بے آنے والے جاندی واری دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تو نکاح بٹایا تے نالے آواز دے کے آکھیا مارے آواز نبی نے اگوں اے فرمان سنایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیراں ویکھن آیا سیدہ ویکھ کے فرمان لگیا نانا آئے نے عرض کر دیا نانا جی اب میرا پتر اکبر جائے او میرا پتر آنٹ محمد جائے او میرا لال قاسم جائے نانا جی جڑا حسین دا منہ چم دے رہے ہو او ویکھویا جو سچے رہ دے ہوتے انہا ظالمہ نے کربلا دی روح جوڑ جمائی جائے عرض کر دیا نانا جڑے حسین موڑیاں تے چکے پھر دے رہے ہو انہا ظالمہ نے حسین دیا ہڈیاں توڑ دیتی آج میرے ویر حسین دے ٹکڑے کر دیتے ہیں رو کے کہن لگیاں نانا اجی آئے اس بدلہ لے کے جایا جائے پیار کر کے فرمایا نہیں دھیے رونا میں ہن نہیں آیا میں سویر دے کربلا دے اندر ساؤ اج میں بکھنا چاہتا سا امتحان لین والا کیویں لیندے دین والے کیویں دیندے وہ جڑا بے نیاد ہے کیویں امتحان لیندا تے محمد دے پتر کیویں امتحان دے دے اج میں اپنے پتراں دی امتحان آپ دلوانا جا سا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے وہ رات انجی گزار دی تھی 11 محرم دی سویر طلوع ہوئی نا انہاں یزیدیاں ظالمہ نے اپنیاں لاشاں تے دفن کر لیاں پر رسول اللہ دے پتراں دیاں تے انہاں دے حواریاں دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں امام حسین رضی اللہ تعالی عنہ دے قافلے دا اونٹ ذبح کیتا دوپہر دا کھانا کھاون لگے یزیدی امام حسین دے قافلے دا اونٹ ذبح کر کے نا جدو سالن بنا کے تے این وقت تے کھانا کھان بیٹھے سارا سالن خون بن گیا ادھے چو اتنی بدبو آئی کہ کوئی کھان دے قابل ہی نہیں ایک یزیدی ظالم نے آکے نا تے حضرت امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بھی مارے آپ نے فرمایا کیوں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے تے سالن بنایا اتنی محنت کی تے سارا سالن خون بن گیا آپ نے فرمایا میرے قافلے دتے کوئی اونٹ بیمار نہیں فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جائے ایک یزیدی ظالم بول کے کہنے لگا او جڑا کتار دے اندر 5ویں نمبر تے اونٹ سی اسا او ذبح کیتا ہے زین العابدین دی چیخ نکل گئی رو کے فرمان لگے اس ظالمہ انہوں کیوں ذبح کیتا ہی اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی سیدہ زینب فرمان لگیاں زین العابدین پترا ان ظالمہ نو کہہ دے کہ قانون بدل گئے جے اساں جتنا ذبح ہونا سی تو سانو کر لیا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے اللہ دی قدرت دا قانون بدل گیا اور رب نے حسین دے قافلے دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا ہن واریاں تو ہڈیاں ساڈے امتحان مک گئے تو ہڈے شروع ہو گئے جے نوجوانوں میں اختصار نال عرض کراں جدوں 3 دن کربلا دے میدان وچ رہ کے نہ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں میں بکھریاں سر اتار لے نیزیاں دی نوکاں تے لٹکا کے جدوں قافلہ کربلا تے ٹرن لگا نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو قیدی بنایا گیا سیدہ زینب ورگیاں شہزادیاں نو جدوں قیدی بنایا گیا رسول اللہ دے گھر وچ پلن والیاں اور جنہ دے سر دا وال کدے آسمان دے چن تے سورج بھی نہیں ویکھیا انہاں نو جدوں قیدی بنایا گیا امام زین العابدین 13 سال دے امام حسین دے پتر دے پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر وچ خون دے قطرے پتر دے چہرے تے ڈگدے نے لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچ خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے واہ زین العابدین تیرے حوصلیاں تو بھی قربان جاواں 40 اونٹاں دی قطار اونٹاں تے پلان بھی نہیں رکھے گدیاں بھی نہیں رکھیاں نگیاں اونٹاں دیاں پشتاں تے محمد دیاں بیٹیاں نو بٹھایا
کہ انہاں نو ہڈیاں چبن اونٹاں دیاں انہاں نو تکلیف ہوگے رسول اللہ دیاں بیٹیاں نو بہواں نو اطرت رسول نو انہاں ظالماں نو اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھایا قافلہ ٹرن لگا نا جدو کربلا دے میدان چ ٹرن لگا 40 اونٹاں دی قطار تے جدو سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی او 40ویں اونٹ تے واری سکینہ دی آئی سب تو پہلے اونٹ دے اگے اگے امام زین العابدین پیدل ٹوریا بیڑیاں پا کے ٹوریا باپ دے سر والا نیزہ ہاتھ چ پکڑا کے ٹوریا سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے تساں ساڈی کوئی نہیں مننی ایک مان لو جدو کربلا چ ٹرن لگے تو میری ویر دی لاش دے کولوں گزریا جے میں جانتی واری اپنے ویر حسین نو مل جاواں نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں اے بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی جڑے ویلے یزید امام حسین دی لاش دے قریب تو قافلہ لے کے گزرے سیدنا امام زین العابدین اپنے باپ دی لاش تے لیٹ گئے سیدہ زینبی اونٹ تو نیچے آ گئی آگے اپنے ویر نو جفا ماریا فرما دیاں بے ویرہ ٹر چلیاں بے ویرہ اٹھے اپنی بہن نو جاندی بری سینے لا لے بے ویرہ اسی ٹر چلے اج میرے کو توفیق ہوندی میں تیری خبر بنا کے جاندی پر ویرہ میں کی کراں انج میں جدو مدینے جاواں گی جا کے میں نانے نو سارے حال سنا کے آواں گی عرض کر دیا نے بے ویرہ اج کدے میں نو رب توفیق دیندا میں ایویں دی بددعا کر دی سارے یزیدی کربلا چ مر جاندے پر اسی اج اویں راضی ہاں جویں خدا راضی ہے اج اسا صبر کرنا ہے اے اپنا ظلم کری جان اسی اپنے صبر کر کے وکھاواں گے نوجوانوں میں کیڑا رنگ دیواں سیدہ زینب قیدی بن کے نوجوانوں جڑ ویلے کربلا چ ٹریاں عاشق دی روح تڑپ گئی تے عاشق بول کے کہندا سانو پتہ کی ویر دی لاش جس دم اے چھڑ کے ٹر دیے بہن تے کی ہاں دا پوچھو زہرا تو پتر دی لاش تے جدوں تڑفے حسین پہ کی ہوندا پوچھو زہرا تُنے دے دینوں کہتے جدوں تڑفے حسین پہ کی ہوندا سیدہ زینب دا قافلہ کربلا چ جا رہا نوجوانوں میرے نبی دے پتران دیاں لاشائیوں میں کربلا چ بکھریاں نے قافلہ جڑ ویلے ٹردا ٹردا کربلا چ نکلے آؤ نوجوانوں راج ایک بازار آیا ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تڑپ کے فرمان لگے او کسائیا ٹھہر جاؤ انہوں پانی پلایا ہی کہ نہیں کسائی کہن لگا جی منوں پتہ ہے منوں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے انہوں پانی پلا کے کری دیں فرمان دینے ہو ظالموں او جانورانوں پانی پلا کے ذبح کر دیں سانوں پیاسا ہی ذبح کر دیتا دیں نوجوانوں قافلہ ٹردا لگا جا رہا بازاراں چ گزر دے جا رہے امام زین العابدین نیزہ پکڑ کے اگے اگے جا رہے میرے امام دی بیٹی سکینہ 40ویں اونٹ تے بیٹھی ہے او بیٹی جڑی ہر ویلے پاپا دی گود وچ کھیڈن والی نوجوانوں جدوں شام دا اندھیرا ہویا سکینہ دور اپنے بابا دا چہرہ ویکھدی ہے کدے نیزے دی نوک دے حسین دا سر نیواں ہو
جاندہ ہے تے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑی ہو جاندی ہے کدرے بابا نظری ہی آ جان سکینہ بابا بابا کر کے روندی ہے جدو اندھیرا ہو گیا سکینہ مو بابا نظری نہ ہی آ رہی سکینہ اونٹ دی پشت تے اٹھ کے کھڑی ہو گئی انہیں جڑے پہلے بیکھیا بابا نظری نہیں آ رہی سکینہ رو کے کہنے لگی بابا میں چہرہ نظری نہیں آ رہا ایک یزیدی نے سکینہ دے چہرے تے تھپڑ ماریا حسین دی بیٹی سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی اولادہ والے آؤ قافلہ ٹردا جا رہا سکینہ بابا بابا کر دی روندی جا رہی میرے امام دا قافلہ ٹردا جا رہا اچانک حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ اکھڑ دا کوئی نہیں ایک یزیدی نے آکے زین العابدین کھوڑا ماریا کہنے لگا پچھ اپنے بابے کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑے عرض کی تھی بابا ہن کھوڑے نہیں کھدے جاندے ہیں بابا دسو ٹردے کیوں نہیں حسین دے لبا چھے آواز آئی پترا کی میں ٹرا میری سکینہ اونٹ تو ڈگ پئی امام زین العابدین کہنے لگے پھپھی اماں میرے پیروں وچ بیڑیاں نے ذرا دوڑے آ جائے دیکھا جی سکینہ کتھے رہ گئی ہے نوجوان رات دا اندھیرا سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئی دیکھیا نکی جی سکینہ ریت تے لیٹی ہے ریت کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں لے جا قاسم ویرا مینوں نال لے جا جدو کچھ دی آواز نہ آئی رو کے کہنے لگی بابا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی جائے بابا اپنی سکینہ نال لے جاؤ سیدہ زینب نے سکینہ چکے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے گودی چ بٹھا کے تھپکیاں دے رہی سکینہ نے کہ سوال کر دیے کہہ دیے پھپھی اماں بابا نے کدوں ہونا ہے اسا مدینے کدوں جانا ہے میں اپنی بہن سورہ کل جانا ہے سیدہ زینب سینے لگا کے رہی جا رہی ہوں تیرے بہو دے قلم دی نوک دے عرض کراؤ آپ فرما دینے چڑھ وچنا بکر رشنائی تارے ذکر کریں دے تیرا تیرا ذکر کریں دے تارے وہ گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے پنجارے وہ شالا مسافر کوئی نہ تھی وے تک کنا تھی بھارے وہ تاڑی مار اڑانا باہو اسیاں پہ اٹھن آرے قافلہ ٹریا جا رہا ایک بازار چ گزرے تے لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے کسی نے کھجوراں تے چھوہارے سٹے ایک کھجور آ کے نا تے سیدہ سکینہ دی گود وچ ڈگی لوگوں کئی دنہ دی حسین دی پکھی بیٹی کھجور جب گود وچ ڈگی نا وہ نکی جی بچی نے کھجور اٹھا کے منہ چ ڈالی سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے نا تے کھجور نکال لے فرما دیا نا نہیں سکینہ کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدزادیاں ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ تے ساڑھے صدقے تے پل دے فرمایا نیٹیے جتھے نے دن صبر کر لیے 2 گھڑیاں اور صبر کر جا قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے ونڈ دی رہے گی
مسلمانوں میں کیڑا رنگ دے امام زین العابدین روندے کدے باپ دے چہرے والے ویکھ دے کدے پیچھے ویکھ دے ایک بی بی آ کے نا تو سیدہ زینب نے فرما دیا زینب رو نا تو بھی زینب تیرا ویر بھی شہید ہویا نا تیرا ویر بھی بچھڑیا تے ایک یوسف علیہ السلام دی بہن بھی او دا نام بھی زینب سی او دا بھی ویر بچھڑیا سی تیرا بھی ویر بچھڑیا نہ رو سیدہ زینب فرما دیا او بھی زینب سی تے ماں بھی زینب ویر ہوتا بھی بچھڑیا تے ویر میرا بھی بچھڑیا پر او دے تے 12 ویر سن میرا حسین آپ فرما دیا تینوں اے نہیں پتا 40 سالہ بعد اس زینب دا ویر تے پھر مل پیا سی آپ فرما لگیا نہیں بی بی منہ تو سلیاں دینا والی ہے فرما دیا نے 40 سالہ پچھوں یوسف ہے اے مل پیا باپ تے بھائیاں پر روز قیامت کی کر دے گیا اے میرا ویر جدائیاں ایک بابا یا کہ زین العابدین کہہ لگا پترا رونا تو کلا کیا دینی بنے رب دا نبی یوسف بھی کیا دی بنے آس پترا او دے بلوے کے چپ کر جاؤ زین العابدین فرماؤن لگے بابا انہوں کی پتہ ہے اب میں کیوں پیا رونا اللہ دے قرآن نے فرمایا کہ یعقوب دا کہ یوسف بچھڑے آؤ یعقوب نہ روئے یعقوب دی آنکھاں دی بینائی چلی گئی اللہ نے فرمایا من الحزن اللہ دے نبی دیاں رو رو کے اکھیاں چلیاں گئیاں فرمایا ہوتا ایک یوسف گیا سی میرے سارے یوسف ٹر گئے نے فرمایا دس بابا رواں میں کیوں نہ آپ فرمان لگے بابا ایک قید یوسف دی قید عبد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں کربلا تو ظالم پہلے رسول اللہ دیا بیٹیاں نو قیدی بنا کے تے کوفے وال لے کے گئے کہ پہلے ابن زیاد دے دربار چ پیش کیتا جائے جدو آیا نا کوفے دا بازار تے سیدہ زینب رک گئی ٹر دیاں نے یزیدی ظالم فوجی 750 فوجی ان ظالمہ نے رسول اللہ دیا بیٹیاں تے پہرے دار نال ٹورے نوجوانوں 350 ایک طرف تے 350 یا 400 ایک طرف انہیں چند افراد دے واسطے انہاں ظالمہ نے اتنے فوجی کھڑے کیتے ابن زیاد نے ظالم نے اعلان کر دیتا کہ باغی آ رہے نے معاذ اللہ حکومت دے باغی انہیں نہیں لوگوں نے دسیا کہ یہ تو حسین آ رہے نے انہاں دیاں بیٹیاں نے جنہاں دے گھر قرآن نازل ہوندا رہے انہیں آکھیا کوٹھیاں تے چڑھو تماشا ویکھو میں لوگاں نو دساں کہ جڑے یزید دی حکومت نہ بغاوت کریں گے انہاں دے نال اسی کیڑا سلوک کریں گے لوگ کوفے دے کوٹھے تے چڑھ گئے انہاں نو تے پتہ ہی نہیں کہ امام حسین تے آپ دے رفقا آ رہے ہیں انہاں ظالماں نے کوفے دی گلیاں چ اعلان کیتا کہ حکومت دے باغی آ رہے ہیں قیدی بنا کے لے جا رہے ہیں جڑے ویلے کوفے دے بازار چ گزرن لگے سیدہ زینب رک گئیاں امام زین العابدین قریب آئے تے آکھیا پھپھو جلدی کیوں نہیں فرما پترا ایک ویلا سی جدو میرے بابا علی خلیفہ بنے نا تے آپ نے خلافت دے دور وچ مدینہ چھڑ کے تے کوفے نو دارالخلافہ بنایا تے انہاں گلیاں چ میں اپنے ابو علی دے نال شہزادی بن کے گزری سا اج وہی گلیاں نے وہی لوگ نے تے وہی زینب انہاں گلیاں چ میں کدے شہزادی بن کے گزری سا اج قیدی بن کے کیویں گزراں زین العابدین نے عرض کی تھی پھپھو اماں ادو بھی اسی صابر ساں تے اج بھی اسی صابریاں سیدہ زینب جدو ویلے کوفے دیاں انہاں گلیاں چ انہاں گیٹ تے بازاراں چ گزریاں نا جدو کدے شہزادی بن کے گزریاں سن تے کوفے دیاں عورتاں نے پھلاں دیاں پتیاں نال شہزادی دا استقبال کیتا اج ظالم
اسے زینب نو انہاں گلیاں وچ قیدی بنا کے گزارے سیدہ زینب دا قافلہ جدو گزریا تے کمائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے اور مائی نے سیدہ زینب نے روٹی دے ٹکر دے کے پیش کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے تے پردیسن بھی لگنی ہے تے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب نے جدو روٹی وال ویکھیا تے موٹے موٹے اتھرو اکھاں چاہے یہ او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدہ شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سی او دیڑی مدینے چ اینی سخاوت کر دی سی کہ امام حسین ورگے سخی نے بھی ایک دن آکھیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑ کے رکھ تے زہرا دی بیٹی نے فرمایا ویرا منو انج لگدا رب منو دین دا ہی ونڈن واسطے ہوئے تو زینب جڑی آپ ونڈن والی سی جدو بازاری چمائی سکی روٹی دے ٹکر کے کیتے نا سیدہ زینب رو کے تے روٹی دے ٹکر پیچھے کر کے فرمان لگی ہیں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اماں ویکھے کدھر صدقہ تے نہیں مائی نے نا سیدہ زینب وال بڑی حیرت نال ویکھیا تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے آپ فرما دی اماں کیوں پوچھنی ہے مائی کہنے لگی نہیں دھیے میں نے تیرے بچوں نا مدینے والی فاطمہ دی خوشبو پہ یاد دیا آج انہیں مہینے دے بعد پردیسہ چ ماں دا نا سنے ہو سیدہ زینب دھاڑا مار کے رو پہیاں فرمایا اماں تم مدینے والی فاطمہ نکھے میں جانی ہے مائی کہنے لگی نہیں دیئے جدو میں جوان سم مدینے بس دی رہی ہوں نبی دی بیٹی زہرا دے گھر نوکرانی رہی ہوں ایک دن میں نبی دی بیٹی فاطمہ دے کول بیٹھی ساؤں سیدہ نے فرمایا اماں کتھوں دی رہن والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں یہ نبی دی بیٹی نے کہا اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیویں کہ دھیا جو میرے کل کھانا تے کوئی نہیں پر میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں میں نبی دی بیٹی دے گھر کم کر دی رہی ہوں فرمایا اماں اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی نہیں دھیا کی دساں میں نبی دی بیٹی زہرا دے گھر کم کر دی رہی ہوں انہاں دنوں چ نبی دی ایک بیٹی دی بیٹی سی او دا نام زینب سی میں زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب رو کے فرمان لگیاں اما دیان نل ویکھ لے میں نبی دی آئی بیٹی زینب میں زہرا دی بیٹی زینب جنہوں لوریاں دیندی رہی ہیں مائی نے قدم پھڑ لے کہن لگی ربا میں نو آج دا دن کیوں بکھایا ہی میں نو موت دے دیندہ جنہ دا نام کدے لوگا بازاراں چ نہیں سی لے آؤ کہ ظالمونا نبی دیاں پردہ اور بیٹیاں آج قیدی بنو کے بازاراں چ لے آئے نے قدم پھڑ کے کہن لگی سیدہ جاندی واری دعا کری جاؤ سیدہ زینب نے ہاتھ چکے عرض کی یا اللہ اس مہینے پردیساں جسانوں اپنا پرونا بنایا ہے قیامت دیاڑے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیویں نوجوانوں ملک جنا تھی شرما کریں دے رب کریں پڑے آیاں قیدی بن کے شامن چلیاں او علی دیاں جائیاں وقت ختم ہو گیا مگر بات عجیب بے شمار ساری طویل ہے ابن سعد ابن زیاد دے دربار چ جدو کوفے قافلہ پہنچا نا اس ظالم نے آکھیا زین العابدین بھی شہید کرو سیدہ زینب فرما لگیاں وے ظالمہ ایک کوئی بچے آئے ہن تک تے میں چپ رہی ہوں پر جے کسے حسین دے پتر نو ہاتھ لگایا نا میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کریں گی آج ہی قیامت آ جاوے گی انہاں زین العابدین نے چھوڑ دیتا آکھیا انہاں نو ملک شام یزید دے دربار چھوڑو کوفے تو
شام تک دمشق دا سفر 600 میل سی. کتنا؟ 600 میل. پر اے ظالم الٹے رستیاں تو لے کے گئے. ایک سفر تقریباً مورخین لکھ دینے 800 میل دا بن گیا. کوفے تو رسول اللہ دیاں بیٹیاں نے پھر اونٹاں تے بٹھایا تے 800 میل دا سفر پہاڑاں تے جنگلاں چ کرا کے بے شمار واقعات رستے چ گزرے. یزید دے دربار چ پہنچ گئے. پھر کدے وہ واقعات عرض کراں گا. یزید نے حضرت امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. ایک صحابی رسول بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار ظالمہ انہاں ہونٹاں نوں میں نبی نوں چوم دیاں ویکھیا. کہنے لگا تو صحابی نہ ہون تو میں تیرے ٹکڑے کر دیندا. فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڈیاں تے کھیڑ کے جوان ہویا. امام زین العابدین جدو بیڑیاں پا کے پیش کیتے گئے یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا. آپ نے فرمایا کس طرح؟ کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے تے میں تخت تے بیٹھا. ادھر جمعہ دی اذان دمشق دی جامع مسجد چوئی اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی. امام زین العابدین فرمایا اذان دین والے تینوں محمد دی قسم تھی چپ کر جا. وہ چپ کیتا تے آپ نے یزید نو فرمایا اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے؟ یزید کہنے لگا نانا تے تو ہڈا یہ. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا. یزید نے پوچھا کس طرح؟ فرمایا میرا بابا تیرے تخت واسطے نہیں لڑیا کیونکہ میرا بابا کسے پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے وے. یزید کہنے لگا لڑیا کیوں؟ فرمایا میرا بابا اس واسطے لڑیا کہ تو چاہتا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے, نماز بند ہو جائے, اسلام دا دروازہ بند ہو جائے. فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی. او ویکھ ساڑھے نانے دی اذان پہ ہوندی آ, اذان کل بھی ساڑھے نانے دی ہونی آ, تے جب تک مسجد مینار چو اذان دی آواز آندی رہے گی یزید ہارے ہی رہے گا تے حسین جتے ہی رہے گا. بڑے واقعات یزید دربار چ گزرے مگر وقت مک گیا. بس یزید نے آکھے انہوں مدینے چھوڑاؤ. حضرت نعمان بن بشیر صحابی رسول انہوں مدینہ طیبہ چھوڑ کے آئے. پھر ساری زندگی امام زین العابدین نے اپنے بابا دے غم میں رو کے گزار دی تھی. کدے ویلا ملیا تو ان واقعات میں تفصیلاً گفتگو عرض کراں گا. آ چکے وقت بھی ختم ہو گیا اور محرم شریف دا مہینہ بھی ختم ہو گیا. انشاءاللہ آئندہ سال زندگی رہی تو اتھو ہی اسی بات دا آغاز کر کے واپسی کربلا دیتے اگلے سال